یاسر بغوی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ علماء بہت زیادہ نے 40 منٹ والے ٹائم نہیں ہے کہ میرا خیال ہے نہ 20 منٹ والے علماء میں ربانی صاحب کتنے فراق دل نگر ہے بھی آپ پہ بس کرن علماء چاہیے بھی خیال کرن پیچھے کنے علماء تشریف فرمان ہے بقول شرع پنجاب دے جو موقع ٹائم نہ دیکھے خطیب کا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لکم 2-3 آیتاں تے اندہ ترجمہ دے بس ورفعنا لکم جیڑے پاسے کن میں لاؤں چرچے تیرے نے سونے آن تیرے بغوی صاحب جیڑے پاسے کن میں لاؤں چرچے تیرے نے سونے آن تیرے تیری شان تو صدقے میں جاؤں چرچے تیرے نے سونے آن تیرے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے مہکن تھاں چرچے تیرے نے سونے آن تیرے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے آن تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونے آن تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا کہو سبحان اللہ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ہے تن تیریاں اداں چرچے تیرے نے سونے آن تیرے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے آن تیرے نے کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا سبحان الذی اسریٰ بعبدہ دا ترجمہ کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نو تیریاں نے جاواں چرچے تیرے نے سونے آن تیرے نے وَتُعِزُّ مَن تَشَاءُ کے کیے وَتُذِلُّ مَن تَشَاءُ ساڈے کو بابے نے راجو آتا بابا اور نرا دیکھو بابے نے پتہ نہیں کتنے بیٹھے شیر بنائی میرے ہتھی جڑ گئے پھر میں نے سنا دیا بابا جی آندے نے عزت کسے دیوے غنا سارے آنکار گھٹی کار کسے دیوے غنا سارے آنکار اور استقبال کسے
نصر آنکر اور جمعہ کی زیدہ نصر آنکر جلسہ کی زیدہ نصر آنکر مرکز کی زیدہ نصر آنکر مقام کی زیدہ نصر آنکر نہ ٹھنڈے ہو کے پر آنکر نہ کی کم شریکان دے صوف میں لندے جنان سارے پڑھو صوف میں لندے جنان نصیبان دے محل ہے کہ چوکی تامینا محل ہے کہ چوکی تامینا اے اپنا گوامینا سارا خیرات کے چکامینا اوہو وڈنائی اوہو وڈنائی جو کچھ بھی جان دے اوہو وڈنائی جو کچھ بھی جان دے سوچ ملتے جنان نصیبان دے سارے بھائیو سوچ ملتے جنان نصیبان دے سوچ ملتے جنان نصیبان دے کیوں کرنا ہے میری کو آخر بننا مٹی دی تیری کو اینے چھاڑ دے حیران تیری تو کیوں آجا بھین جاوے جن مسیحان دے صوف ملتے جنال ورفعنا لك ذکرك وآخر دعوانا الحمد لله رب العالمين.